بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين۔ ویکھو نی سیو ایک عربی جوان نی، ویکھو نی سیو ایک عربی جوان نی، ہس ہس گلاں کردے نال رحمان نی، نالے پہ دسدا جے اپنا پتا نشان نی، کان لا سنیو نی اے کیڑا ماہیا چٹھی آسمانو سرور احمد نو آئیا۔
اے چٹھی آسمانی جس دا نام قرآن جے گلن والا اے دا رب رحمان جے ہاتھ جبریل جیڑا او چٹھی رسان جے لوہے محفوظ وچوں اے گھلی الہیہ چٹھی آسمانو سرور احمد نو آئیا۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمید سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ خالق کائنات نے جتنی بھی کتاباں آسمانوں تو نازل فرمائیاں نے، اللہ رب العزت جس نبی رسول پیغمبر نو جس بستی جس علاقے دی طرفے نبی مبعوث کر دے، اللہ خالق کائنات اس قواعد و ضوابط بھی اس قوم واسطے اللہ رب العزت اس نبی نو دے کے بھیجیا کر دے۔ بے شمار صحائف اور کتاباں جنہاں چو چار اولو العظم کتاباں جڑی یعنی تورات، زبور، انجیل اور قرآن مجید ہے، مگر ان کتاباں دے وچوں بھی اللہ رب العزت نے جو عظمت جو شان فوقیت قرآن مجید فرقان حمید نو عطا فرمائی وہ پہلیاں کتاباں دے حصے اندر بھی نہیں آئی۔ کیوں؟ پہلیاں کتاباں زمین تے آئیاں انہاں دے اندر رد و بدل کر دیتی گئی، تبدیلی کر دیتی گئی، مگر قرآن مجید فرقان حمید جدوں دا اللہ رب العزت نے لوہے محفوظ چو نازل کیتا ہے، کوئی ماں دا لال ایدی ایک زیر اور زبر اندر بھی فرق نہیں کر سکیا۔ کیوں؟ اللہ خالق کائنات نے اپنی کلام پاک دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے لوگو اس قرآن نو اساں نازل کیتے تے دیاں حفاظتاں دی ذمہ داری بھی ساڈے کولے۔ اللہ خالق کائنات نے بطور سرٹیفکیٹ فرمایا الف لام میم، جویں کو کتاب لکھن والا کتاب لکھ دے، اللہ اکبر، اللہ پیچھے تصحیح سرٹیفکیٹ لکھ دے۔ میں اپنی سائی تے کوشش تے مطابق انہوں بغور پڑھے تے مطالعہ کی تے دی اندر کوئی غلطی نہیں دے۔ اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔
اللہ فرماندے نے لوگو اس کتاب اندر کوئی شک شبے والی گل ہی کوئی نہیں. اللہ اکبر. اللہ خالق کائنات نے دوسرے مقام دے بطور چیلنج فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ فرماندے نے جے تسی اپنے دعوے اندر سچے ہو جاؤ اللہ تو سوا جتنے تسا معبودان باطلا بنائے نے انہاں ساریاں نو اکٹھیاں کر لو جمع کر لو. اللہ سونیا کروانا کیے فرمایا جے ہمت طاقت ہے جے میری اس کلام وچوں کوئی غلطی کڈ کے وکھاؤ نا کوئی شک شبے والی گل سامنے لے کے آؤ نا. اللہ اکبر. غور کر سونیا توجہ کرنا. اللہ اکبر. اے قرآن دی عظمت سننا اے قرآن دی شان سننا. اللہ اکبر. اللہ رب العزت نے اس زمین و آسمان بنان تو 1000 سال پہلے اللہ نے فرشتیاں دی مجلس بلائی ہے. فرشتیاں دے سامنے اللہ خالق کائنات نے قرآن پڑھے ہے. سورہ یاسین تے سورہ الرحمن دیاں تلاوتاں کیتیاں. او یار کیسا مندر ہوئے گا. آج لوگ کہندے نے قاری عبدالسلام عزیزی تلاوت کرے تے بر جناب رحمتاں وس دیاں نے. سید اللہ خان سید تلاوت کرے تے لوگ بھجد اندر آ جاندے نے. پرانے بزرگاں کو لو پوچھو کہندے قاری عبدالباسط تلاوت کیتا کر دے پرندے رک جایا کر دے. اللہ اکبر. تے یارو او مندر کیسا ہوئے گا جدو تلاوت خالق کائنات کر رہے ہوں گے تے نوری فرشتے سماعت کر رہے ہوں گے. اللہ اکبر. فرشتیاں نے تلاوت سنی نا قرآن سنن تو بعد فرشتے کہندے نے اللہ سونیا اے اپنی سونی کلام تو حضرت آدم نو عطا کرنی ہے. اللہ فرماندے نے نہیں. اللہ اکبر. فرشتے کہندے نبی نو نو دیں گا حضرت ابراہیم و اسماعیل نو دیں گا. اللہ فرماندے نے نہیں. فرشتے کہندے اللہ یعقوب و یوسف نو دیں گا داؤد و سلیمان و موسیٰ و عیسیٰ نو دیں گا. اللہ فرماندے نے نہیں. فرشتے سوال کر دے نے اللہ جی جبرائیل نو دیں گا میکائیل نو دیں گا. اللہ فرماندے نہیں فرشتے ہو اللہ سونیا پر ایڈی سونی کلام کس نو دیں گا. اللہ فرماندے لی امتی محمد صلی اللہ علیہ وسلم. اللہ فرماندے نے میں اپنے محبوب نبی دی امت نو دیاں گا. میں امت محمدیہ نو دیاں گا. اے امت محمدیہ تو آڈی قسمت ناد فرشتے پہ کر دینے کہندے نے توبہ لی امتی اس امت نو مبارک بادیاں جیڑی امت دی زبان تے سونی کلام تلاوت کیتی جائے گی جڑے سینے اندر محفوظ کیتی جائے گی. اللہ اکبر. غور کر سونے ذرا توجہ کرنا. میرے پاک پیغمبر فرماندے نے من قرأ حرفا من کتاب اللہ. پاک پیغمبر فرماندے نے لوگوں جڑا بندہ اللہ دے کلام چو ایک حرف تلاوت کر دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لا اقول الف لام میم حرف ولکن الف حرف ولام حرف ومیم حرف. میرے نبی فرماندے نے میں اے نہیں کہندا الف لام میم ایک حرف ہے بلکہ میرے نبی فرماندے الف وکھرا حرف ہے لام وکھرا تے میم وکھرا ہے. جیڑا بندہ الف لام میم پڑھ دے اللہ انہوں 3 نیکیاں عطا کر دیندے نے.
اللہ انہوں 3 نیکیاں دا مالک بنا دیندے نے تے میرے بزرگ محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ تڑپے فرماندے نے اوے ایک ایک حرفوں دادا اوے نیکیاں نے مل دیاں بے ہندیاں نے دور جو جو سے آئیاں نے دل دیاں بے جنت دیاں حوراں نالے اوے ویکھ کے نکھل دیاں اوے اللہ نے قسمت تیری اوے چنگی بنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میں جو قرآن پڑھے ہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے لوگو اساں قرآن نو شفا بنایا ہے اللہ اکبر اللہ روحانی شفاواں بھی دیندے نے اللہ جسمانی شفاواں بھی دیندے نے تے قرآن ایسی پرتاثیر کتاب ہے اینو کو کافر بھی سنے او دے دل تے بھی اثر کر جاندی ہے پوچھو گے دلیل کی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے دی سرزمین ہے میرے پاک پیغمبر علیہ السلام حرم مکی دے اندر نے انجے کو کونے دے اندر میرے پاک پیغمبر نے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتی ہے اللہ اکبر ادھر دوسرے کونے دے اندر ابو جہل بے ایمان آ کے کھڑا ہے تیسرے کونے دے اندر اخنس بن شریک آ کے کھڑا ہے تے چوتھے کونے دے اندر ابو سفیان کھڑا ہے پاک پیغمبر تلاوت کر دے پہنے قرآن پہ سن دینے میرے مصطفیٰ نے تلاوت کرنی بند کر دیتی ہے اللہ اکبر ادھر ابو جہل نکلے ہے اخنس بن شریک نکلے ہے ابو سفیان نکلے ہے اللہ اکبر اللہ تے مکے دے این چرستے دے اندر انہاں دی ملاقات ہو جاندی ہے آپس اندر مل دینے کہندے نے چودھریو کدھروں آئے ہو اللہ اکبر ایک دوسرے کو لو سوال پہ کر دینے ابو سفیان نو ابو جہل پوچھ دے چودھری کدھروں آئے کہندہ یار جے سچی پوچھو تے نبی محمد دا قرآن سن کے آئے تو کدھروں آئے کہندہ یار میرا بھی معاملہ اے ہوئی ہے تیسرا بھی کہندہ میرا بھی معاملہ اے وے اللہ اکبر اللہ کہندے یار بڑی ماڑی گل ہے آج تو بعد قرآن سنن نہیں جانا وعدے وعید کر لے ٹھیک ہو گیا ہے صبح میرے پاک پیغمبر نے پھر قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دی تھیاں اللہ اکبر اللہ یہ تینوں سردار اپنے اپنے بستریاں پہ لیٹے ہوئے نے میرے مصطفیٰ دی زبان چو قرآن دیاں تلاوتاں جاری انہاں دے کنہ دی اندر جدو آواز پئی ہے اللہ اکبر اللہ ابو جہل کہن لگا جب ابو سفیان تے اخنس بن شریک نے کوئی نہیں آنا میں جا کے قرآن سن لینا اللہ اکبر اللہ غور کریوں سونے توجہ کرینا ایمیں اخنس بن شریک کہندہ آج ابو جہل تے ابو سفیان نے کوئی نہیں آنا میں قرآن کلہ ہی سن لینا ایمیں ابو سفیان نے ارادہ کر لیا ہے تینوں سردار پھر ایمیں تینوں کونیاں دی اندر ہی کھڑے نے تے قرآن پہ سن دینے میرے مصطفیٰ نے تلاوت بند کی تھی پھر چوک اندر ہی کٹھے ہو گئے اللہ اکبر اللہ کہن لگے آج قسمہ چکو جے ماڑیاں نو پتہ لگ گیا تے انہاں اپنا جینا حرام کر دینا ہے سانو روک دے ہو تے آپ سن دے ہو کافر کی جواب دین لگا جے غور کرنا درا وہ کہن لگے سردارو جے گال صحیح پوچھ دے ہو نا ایدی کلام اندر تاثیر ایسی ہے بندہ آپ ہی مجبور ہو جاندہ ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا ایک کتاب دی تاثیر ایسی ہے اللہ اکبر دو گاندے دلان تے اثر چھڑ جاندی ہے غور کر درا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے کلمہ توحید دا اعلان کر دیتا ہے۔ مکے والے میرے پاک پیغمبر دی جان دے ویری بن گئے نے، حتیٰ کہ اعلان کر دیتا نے جڑا مصطفیٰ دا سر لے کے آئے گا نعوذ باللہ 100 اٹھ انعام دیتا جائے گا۔ اللہ اکبر، غور کری سونیا، توجہ کری نا، اوے کئی پروانے ویکھ شمع دی لاٹ نو آئے قربان ہومن کٹ کے واٹ نو، پر مکے دے کافر لائی پھر دینے گھات نو، مار مکائیے جند نبی سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ اللہ اکبر، سلام مشورے کیتے جا رہے نے، آخر کار ایک چودھری دا انتخاب کیتا نے، ایک وڈیرے تے سردار دا انتخاب کیتا نے، اے کر کے سلائی ٹوریا عمر امیر نو، کر دے تو قتل مسلماناں دے پیر نو، 100 اٹھ دیساں ہرگز وحیر نو، بھتاں دیاں قسماں کھا دیاں مثل وہار دی، جھوک مدینے والے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام کولوں پوچھیا، محبوب نے پوچھیا عمر کولوں، عمر دس نہ زمانہ جاہلیت دے اندر تیری کی خواہش سی تے اج کی خواہش ہے؟ فرمایا سونے ادو میری خواہش سی تہانوں قتل کر کے نعوذ باللہ 100 اٹھ دا مالک بن جاواں، تے سونے اج خواہش وے ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے، اج عمر دی خواہش ہے۔ اللہ اکبر، تلوار چودھری نے کڈ لئیے، اوے چلیا عمر تقدیر لے آئیا، اوے ستائیں آسمان اوپر پھر گئی دہائیا، تے آکھن فرشتے اللہ تیری بے پروائیا، اوے جھلے گا جھال کیڑا اے دی تلوار دی، جھوک مدینے والے میرے پاک پیغمبر علیہ السلام دے قتل کرن واسطے انج تلوار ہاتھ اندر پکڑ لئی تے چودھری میدان اندر آگئے ہے۔ اللہ اکبر، غور کریوں سونیا، توجہ کرینا، اوے اللہ خالق کائنات کو لو فرشتے پوچھ دینے اللہ سونیا کی بنے گا؟ اللہ فرمان دینے چپ رو فرشتے او اللہ پاک فرماندہ، اوے حکمت اساڈی دا تساں اوے بھیت نہیں آمدہ، اے مومن اج بن سی جیڑا اے مارن پہ اجامدہ، توڑ دے وے گا اج آس کفار دی، بھئی جھوک مدینے والے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی غریب بڑا جا صحابی رستے دی اندر مل گنے۔ اللہ اکبر، لاؤ سوال کر دینے چودھری کدھر چلے ہیں؟ چودھری صاحب آج کدھر دیاں چڑھائیاں نے؟ اللہ اکبر، عمر کہنے لگا میں نعوذ باللہ تواڈے نبی محمد دی گردن کٹن چلے آواں۔ اللہ اکبر، جدو یہ گل سنی جسمانی کمزوری تے ہے سی پر ایمان بڑا تگڑا سی، ایمان بڑا طاقتور ہے۔ اللہ اکبر، اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ دی زبانوں جدو لفظ سنے نا، اللہ اکبر، اللہ تے حضرت نہیں فرمان لگے عمر ویکھی گردن لین چلے ہیں کتے اپنی نہ دیکھے آ جائیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے جدو گل کی تھی نا، چودھری نے غصہ چڑھ گیا۔ اللہ اکبر، اے کولراں دیاں تاراں کٹ دیو،
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی اللہ اکبر جدو چودھری نو غصہ چڑھ جاندے انج کر کے تلوار کھچی نا حضرت عمر نے سنو مارن واسطے کہنے لگا یار مینوں مار کے تیرا غصہ ٹھارتے کوئی نہیں جانا اللہ اکبر اللہ تو انج کرنا جا کر کے پہلو اپنے گھر دی خبر لے اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالی نے جدو گل کیتی نا اللہ اکبر اللہ یہ کہنے لگا اپنے گھروں خبر لے کہنے لگا مطلب کی ہے اللہ اکبر اللہ کہنے لگے تیری بہن فاطمہ بھی نبی محمد دا کلمہ پڑھ چکی ہے اے عمر نے کیا تیری جھوٹ کہانیاں اے بہن میری تا ڈاڈی نیک سیانیاں اے مومن نے کیا تیری اس زبانہ کھانیاں مشرک دا زبا سمجھے مثل مردار دی جوک مدینے والے حضرت عمر نے جناب دار ارکم دا رستہ چھڑ دیتا ہے تے اپنی بہن دے دروازے والا جاندہ ہے اوہ بہن دے گھر عمر اوہ غصے نال جامدہ باہر لا کنڈا لگا اوہ کھڑا ہو جامدہ پڑھنے دا آواز سن کے اوہ کان لگامدہ کھڑا چپ کیتا کر کے اوٹ دیوار دی جھوک مدینے والے اللہ اکبر حضرت عمر انجز دیوار تو سیرتی ہو کے کھڑے نے اللہ اکبر اللہ تھوڑی دیر تک انتظار کیتے پھر حضرت عمر نے دروازہ کھڑکا دیتے بہن فاطمہ نے اللہ اکبر اللہ دروازے دے سراغ چو ویکھیا کہ ویر عمر آیا ہے ہاتھ اندر ننگی تلوار چکی پھر دے اندر حضرت خباب بن ارت رضی اللہ تعالی قرآن پہ پڑھان دے سن اللہ اکبر جس وقت بہن فاطمہ نے ویکھیا نا دوڑ کے جا کر کے حضرت خباب نو چھپا دیں دیا نے اوہ عمر کھڑکایا بوا اوہ بہن اندر لنگا لیا اوہ ڈادیتی پیڑی عزت نال بٹھا لیا پڑھ دے کی حیث عمر اوہ پوچھنا پالیا گلہ سکر دے اگو بہن پکار دی جھوک مدینے والے عمر سوال کر دے بہن جواب دے کے ٹال مٹول کر دیں دیا نے عمر نے دوسرے طریقے نال آزمانا چاہے کہنے لگا میں نو بھوک بڑی لگی ہے تے میں نو کھان واسے کچھ ہے دیو نا بہن فاطمہ کہنے لگی ویرا گھر اندر جو ہے سی بچے نے کھا لے ہے اللہ اکبر اللہ چھوٹا جیا بکری دا بچہ پھر دا پہ ہے وہ چودھری دے سامنے پیش کیتا ہے عمر نے تلوار ماری گردن واکھ کر دیتی ہے اوہ عمر نے کٹھا بین گوشت پکا دیتا تھالی دے وچ سارا عمر نو پا دیتا اپنا حصہ رکھ لو عمر سنا دیتا اسی کھا بیٹھے اگوں بہن پکار دی جھوک مدینے والے بہن فاطمہ نے سارا گوشت پکا کر کے ایک برتن اندر پا کے چودھری دے سامنے رکھ دیتا ہے حضرت عمر دے سامنے کھانا آگے ہے بہنوئی سعید سامنے بیٹھا ہوئے حضرت عمر فرمان دے نے آ سعید میرے نال بہ کے کھانا حضرت سعید فرمان دے نے نہیں ویرا میں نہیں کھانا عمر کہندہ یار میں کلا کھاما گل بہبدی نہیں ہے اور بدو بدی عمر نال سعید نو بٹھام دا اور سعید بنوئی آیا کھے میں نہیں کھام دا عمر بھی اپنے اگوں تھالی
ہٹاوندا کلا ہی کھاواں تباہ نہیں جے سہار دی جوک مدینے والے اللہ اکبر لا بہن فاطمہ سارا مندر پی ویندی ہے عمر اسرار کری جاندہ ہے اللہ اکبر لا بہنوئی سعید انکار کری جاندہ ہے اے سمجھ گئی بہن انو بھوک نہ کائیا اے ساڑی ازمیش اللہ پاک بنائیا میں نعمت توحید کانو اے اندر لکائیا او دل وچ بہن پیاری سوچاں گزار دی جو کہ مدینے والے اللہ اکبر غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر بہن فاطمہ سوچ دیئے اللہ اکبر انہوں پوکھ کوئی نہیں یہ تے ساڑی اللہ نے ازمیش بنا دیتی ہے فرمان لگیاں ویرا جے گال سننی ہوتے میری گال کان کھول کے سن لے اسی نبی محمد دا کلمہ پڑھ چکے ہیں اسی مسلمان ہو گئے ہیں مشرک دا زبیہ ساڑے تے حرام ہے اللہ اکبر غور کری سونیا توجہ کرینا بہن فاطمہ دے لفظاں دا ترجمہ بابا جی سمسام فرمان دینے اوہ ہو کے مقابل آخر اوہ کہندی برانو وے من لیا دلوں ایسا سچے خدا نو دلوں رسول منے نور دو جانو ان سانو حرام زیبا کیتی کفار دی جو کہ مدینے والے احمد سردار دی جدو حضرت فاطمہ نے گل کی تھی نا چودھری نے غصہ چڑھ جاندہ ہے بہنوئی سعید دے سینے تے بہ جاندہ ہے اللہ اکبر تلوار کاڑ لئیے اللہ اکبر غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر بہن فاطمہ نے ویکھیا اج ویر نو غصہ چڑھ گیا تے معاف نہیں کرے گا اللہ اکبر دوڑ کے سامنے آ جاندیا نے تلوار دا وار اپنی پیشانی تے برداشت کر لیندیا نے عمر سوچن تے مجبور ہو گیا یارو اللہ اکبر اللہ کیو جیا معاملہ اے او بہن فاطمہ جیڑی اگے ڈر دی میرے سامنے نہیں سی آیا کر دی آج جناب میرے اگے اونچی آواز نال گلاں بھی کر دیئے اللہ اکبر لاؤ سینے تے بیٹھا عمر سوچاں دڑامدہ کہ پتہ نہیں نبی نا کی کچھ سنگامدہ کہ بندائے مومن جیڑا بے خوف ہو جامدہ اور رکھدہ پروانہ ہی وہ تیر تلوار دی جو کہ مدینے والے اللہ اکبر غور کریوں سونیا توجہ کرینا جدو عمر نے بات سوچی نا یار کوئی نہ کوئی گالتے ضرور ہے اوہ ہندہ معلوم اے کوئی رنگن نورانیہ اے فاطمہ جی دے اندر اوہ ہو گئی دیوانیاں پوچھ کے تا ویکھاں کی کچھ اوہ بھیت نہانیاں سچ مچ نہ دوزخ جاواں اوہ پاروں انکار دی جو کہ مدینے والے اللہ اکبر عمر سوچن تے مجبور ہو گئے ہے یار کوئی نہ کوئی گالتے ضرور ہے جیڑی فاطمہ نو انیاں جرتاں مل گئیاں نے اوہ سوچ کے ہٹے آیا کھے اوہ فاطمہ بیننی پڑھ کے سنا جو کچھ پڑھے دن ریننی بھلا جے آوے میرے
دل تائی چین نی سنن دے لائق نہیں تو اے بین پکار دی جھوک مدینے والے کہندہ فاطمہ لے آپ مینوں بھی پڑھ کے سنانا جو تسی پہ پڑھ دے سو میں تلواراں کھچی کھڑا ماں تسی تمنان نال کھڑے ہو میری روح کلپ دی پئی ہے مینوں بھی کچھ سناؤ مینوں بھی سکون مل جائے اے کیوں نہ سکون ملے قرآن کہندہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ حضرت فاطمہ فرما دیا نے ویرا اے پاک کتاب گھلی اس پاک رحمان نے وے پڑھ دے بھی ہوئی جیڑے وے پاک زبان نے وے ہاتھ نہیں لوندے جیڑے اور مشرک نادان نے عمر نو بین اگوں اور دب کے پئی مار دی جھوک مدینے والے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا حضرت عمر فرمان لگے بہنا میں ہاتھ نہیں لاؤندا چل اپنے ہتھیں پڑھ کے سناؤ نا انج کر کے ویر نو سامنے بہن بٹھا لیندی ہے اللہ اکبر اللہ پہ قرآن پڑھن لگ پیندی ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ و طٰہٰ دیا آیتاں جے پہلی آیاں سی و ویر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی و چھم چھم روندہ نالے وہ چھم چھم روندہ نالے دیندہ دہائیاں سی ہنجوان دے نال داڑی پج گئی سردار دی جھوک مدینے والے جدو بہن فاطمہ کو لو قرآن سنے نا اللہ اکبر عمر مجبور ہو جاندے بہن تینوں اللہ دا واسطہ ہی مینوں مصطفیٰ دے در دولت لے جا بی بی فاطمہ فرمان دی ہے چپ کر وے تو چور سرکاری ہے بے ادب رسول انہیں کہہ رہے ہیں سے میں سوٹھ لینے نے انہوں قتل کر کے نعوذ باللہ وے تو چور سرکاری ہے بے ادب رسول دا وے دشمن ہمیشہ رہو نبی مقبول دا وے ہاتھ کڑی دارو ہندے حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑسا و طرف دربار دی جھوک مدینے یار انہوں باندھ رہن دے پھر باندھ ہو جائے گا اگلا بھی کمال ہوگی پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کری سونے توجہ کرینا اللہ اکبر بہن فاطمہ روک دیں دیا نے فرما لے گئے ویرا تین میں ایمیں نہیں لے کے جانا اللہ اکبر ہن غور کری سونے توجہ کرینا عمر دے حوصلے ود جاندے نے اوے اپنا انصافا دیندا ویکھو دلیریاں لفات ماں پھڑ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں بین پیشاں الیریاں میں صافے دنال گنڈ وہ کاس کے مار دی جھوک مدینے والے حضرت عمر دی اللہ تعالیٰ دیاں باواں بنیاں ہوئیاں نے گال اندر تلوار لٹکائی
فرمائیے تے بی بی فاطمہ لے کے دار ارقم دی طرف جا رہی نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی دار ارقم دے دروازے دے اندر کھڑے ہوئے نے فرمایا سونے عمر آندا پیا جے فرمایا آن دیو حمزہ آن دیو فرمایا سونے جے تاج نیتاں صاف لے کے آیا تے ٹھیک ہے اگر دا ارادہ صحیح نہیں تے اج عمر دی تلواری عمر دی گردن اڑا دے گی میرے نبی فرماندے نے نہیں حمزہ نہیں رات میں عرشاں والے رب کے دعا کی تھی اللہم اعز الاسلام بی عمر ابن خطاب او بی عمر ابن حشام اللہ اسلام نو عزتاں دے دے یا ابو جال دے دے یا خطاب دا بیٹا عمر دے دے اللہ نے میریاں دعاواں سن لیا نے اور قیدی بنا کے ویر نو ٹر پئی دربار نو چل بخشاواں ویرا اوگن ہار نو میں آندہ جے گناہی کہندی نبی سردار نو پکڑ کے عمر تائیں پیش گزار دی سونیا میں تو آڈا دشمنے نو لے کے آئیاں گناہگار بھی ہے خطا کار بھی ہے پر تو آڈے دروازے تے لے آئیاں قربان جاواں میرے پاک پیغمبر نے جو عمر دے کمدے تو پکڑ کے جنجوڑے ہے فرمایا عمر کنی کو دیر میرے نال دشمنیاں کرنیاں نہیں کنی کو دیر اسلام نال مخالفتاں کرنیاں نہیں حضرت عمر نے کی جواب دیتے غور کرنا فرما دینے سونیا جدوں گھر چو چلے آساں تے نیرا جوش لے کے چلے آساں سونیا جدوں قرآن سنے اللہ پاک نے مینو ہوشاں عطا کر دیتی نے او کیوں نہ ہوشاں دیاں قرآن کہندا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ جگاں دے پیرے اٹھ کے سینے نال لا لیا وہی دشمن پرانے تائیں مرید بنا لیا انج گوڑے نال گوڑا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی جھوک مدینے والے آؤ نہ ویرو غور کر درا توجہ کرنا عمر نو شان ملی قرآن دی وجہ کر کے آؤ قرآن نال محبت کریے پیار کریے رب دنیا تے بھی عزتاں دے گا تے اگلے جہان اندر بھی عزتاں دے گا ان عبداللہ ابن عمر العاص رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو داؤد کتاب الصلاۃ دے اندر روایت موجود ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی بیان فرماندے نے پاک پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا قرآن پڑھن والا قرآن دا کاری ہے اللہ فرمان گے اقرا ورتق اللہ فرمان گے چل کاری آج قرآن دی تلاوت کرنی شروع کر دے آج قرآن پڑھ دا جا تے سیڑیاں چڑھ دا جا آج قرآن پڑھ دا جا سیڑیاں چڑھ دا جا جتھے ناس دی سین آئے گی اللہ نے میں اللہ نے تیرا اتھے مقام تیار کر دیتا ہے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دور ہے حضرت نافع بن عبد الحارث فرماندے نے
کہ حضرت عمر نے مینوں مکے دا گورنر بنایا سی۔ ایک واری حضرت عمر دے نال میری عثمان شہر دے اندر ملاقات ہوندی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے بھئی اپنی جگہ پہ گورنر کنوں بنا کے آئے ہو؟ فرمان لگے میں ابن ابزی نوں گورنر بنا کے آیا ہاں۔ حضرت عمر فرماندے نے ابن ابزی کون ہے؟ فرمان لگے جی ساڈا او غلام ہے، ساڈا او غلام ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے اور مکے والے آندا امیر تے گورنر تو ایک غلام نو بنا کے آگے ہیں۔ حضرت پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کردا ہے، فرماندے عمر جی انہو قاری لکتاب اللہ، عمر جی او اللہ دی کتاب قرآن دا قاری ہے، او دے کول قرآن دا علم بہت زیادہ ہے، او علم دا میراث او دے کول قرآن دا علم اس دے کول ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی نے جس وقت گل سنی نا، حضرت عمر فرماندے نے تائیں میرے پاک پیغمبر فرمایا کردے سن ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین۔ اللہ اس قرآن دے نال کئیاں لوگاں نو اللہ عزتاں عطا کر دیندا ہے۔ اللہ اکبر ویندے نہیں ہو پیچھے وڈیاں وڈیاں ذاتاں والے لوگ کھڑے ہوندے نے، اگے کمیاں دا بچہ مسلے پہ کھڑا ہے جنوں اسی بڑا حقیر سمجھنے ہیں۔ اللہ اکبر، اللہ جناب جنوں اسی بڑا ہی نچلی ذات سمجھنے ہیں، وہ بچہ مسلے پہ کھڑا ہوندا ہے۔ شان رب نے او دیتی ہے، مقام رب نے او دیتا ہے، جنی دیر تک کہ بچہ سر سجدیوں نہیں اٹھائے گا، پیچھے کوئی چودھری کھڑا ہے، کوئی ایم پی ایم این اے وزیر اعظم صدر کیوں نہیں کھڑا، جنی دیر تک بچہ سر نہیں سجدیوں اٹھائے گا اے سر نہیں اٹھا سکدا۔ رب نے انی شان دیتی ہے، مقام دیتا ہے، بے کیوں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام، اللہ رب العزت اس کتاب بھی وجہ کر کے کئیاں قوماں نو اللہ عزت عطا کر دینے، بلندیاں تے مقام عطا کر دینے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر نے فرمایا لوگوں اس قرآن نال محبت کرو، پیار کرو، اس قرآن دی تلاوت کریا کرو۔ میرے نبی فرماندے نے اپنے گھرانو قبرستان نہ بنایا کرو، دے اندر قرآن دی تلاوت کریا کرو۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، اے قرآن دنیا تے بھی عزتاں دیندا ہے، کل قبر اندر جائیں گا اوتھے بھی عزت دے گا۔ پوچھے گا دلیل کیا ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ جڑا قبر اندر چلا جاندا ہے، اللہ اکبر، فرمایا 30 ایتاں والی سورہ ملک دی رات نو تلاوت کر کے سوندا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے جدو قبر دے اندر جاندا ہے، فرمایا عذاب پیران دی طرف آندا ہے، اللہ اکبر، اللہ سورت پیران دی طرف آ جاندی ہے، سر دی طرف آندا ہے، سر والے پاسے آ جاندی ہے، سجے پاسیوں کھبے پاسیوں دفاع کر دی ہے، کہندی اللہ سونے آجا میں تیری سچی کلام دا سچا سورت سچا حصہ ہاں، اللہ سونے میرے نال محبت کردا رہے، پیار کردا رہے، اللہ سونے میری من کہ اللہ اس بندے نو اس عذاب تو چھٹکارا دے دیتا جائے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ خالق کائنات سورت دی من کہ اس بندے نو قبر دے عذاب تو نجات دے دیندے نے۔ اوے آؤ لوگوں اس قرآن نال محبت کریے، اس قرآن نال پیار کریے۔ اللہ اکبر، لا غور کر سونے توجہ کرنا، اللہ اکبر، لاؤ آؤ بھراؤ ذرا ان سوچیے گل نو کہ عمر گئی بیت کیڑی، اوے لب دیو پل نو وچ دربار کی، اوے دسو گے کل نو ہو سی سوال جدوں کیڑی کمائی چٹھی آسمانوں سرور
احمد نو آئی آ ایتھے کہہ لیے ویرا قرآن پڑھ لے کاری صاحب میری زبان بڑی موٹی ہے گال کڈنی ہوئے تے 2.5 من دی کڈ لیندہ کوئی پرواہ نہیں اللہ اکبر میرے ویر کوشش تے کرنا کاری قرآن پڑھے تینوں کارا اجر مل دے اگر تو آڑ کے پڑھیں گا رب تینوں 2 اجر عطا فرمائے گا پڑھن دا بھی اجر ملے گا تے اڑن دا بھی اجر ملے گا کدی کوشش تے کر کے ویکھنا اوے جانی گمان بھریے تیری کی ذات نی ایک دن آنی سانو جنگل وچ رات نی پوچھنی نہیں آکے ساڑی کسے نے بات نی جناں دے سنگ ایسا پریت لگائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی تے کھول کے کان سن لو میری او بہنانی پڑھ لو قرآن جے کچھ مرتبہ لینانی اس جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی آج یا کل موت سر اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی میرے پاک پیغمبر علیہ السلام تشریف آنے اللہ اکبر اللہ محبوب کائنات دے کول بنو اصل تے کارا قبیلے دے لوگ ہوندے نے آکے کہنے لگے جی سانو کوئی قرآن دے کاری دیو ساڑا قبیلہ مسلمان ہونا چاہندہ ہے ایک روایت اندر میرے مصطفیٰ نے 70 کاری بھیجنے دوجی اندر 10 کاری روانہ فرمائے انہا بیرے مہونہ دل جا کے غداری کی تیئے پاک پیغمبر دے صحابہ کرام دے اوپر حملہ کر دیتا نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے تیر برسانے شروع کر دیتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ قرآن دے کاری تیر کھاندے کھاندے شہید ہو جاندے نے حضرت زید بن عاصم حضرت عاصم رضی اللہ تعالی پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت خبیب رضی اللہ تعالی اور ایک صحابی اور نے تیر کھاندے کھاندے جناب پہاڑی دے اوپر چڑھ جاندے نے ادھروں اے بھی تیر برسا رہے نے اللہ اکبر ادھروں اے بھی تیر برسا رہے نے آخرکار میرے پاک پیغمبر دے دیوانیاں کل تیر مک جاندے نے اے پاک پیغمبر دے دیوانیاں نو قرآن دے کاریاں نو پیغام دے رہے نے اے نیچے آ جاؤ اسی توہانو امان دینے حضرت عاصم فرما دینے جیڑا ایک واری مومن ہوندے ایک سوراخ چو 2 واری ڈنگ نہیں کھاندا میں ایک واری اعتماد کھو چکے ہاں دوبارہ توہاڑے تے اعتماد بحال نہیں کرانگا انہاں نے منصوبہ اے بنائے کہ حضرت عاصم دی لاش نو جناب اے دی سر دی کھوپڑی اتار کے دی اندر شراب نو سی کرانگے حضرت عاصم رضی اللہ تعالیٰ نو انہاں دے اس گندے نازائم نظم دا پتہ چل جاندے اللہ اکبر انجرشاں والے رب کے ہاتھ چک دیندے نے اللہ سونیا میں تیری کلام دیاں حفاظتاں کی دیا نے اللہ میں تیری کلام نو اپنے سینے اندر محفوظ کر کے رکھے ہے اللہ جی میں تیری کتاب نال محبتاں کی دیا نے اللہ جی میں تیری سچی کلام نال پیار تے حفاظتاں کی دیا نے اللہ آج میری لاش دیاں بھی انہاں کو لو حفاظتاں تو کرنیاں نے اللہ دی قسمیں قرآن دی رب نے حفاظت تے کرنی ہے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن دی تے رب نے حفاظت کرنی ہے جڑا قرآن والا بن جاندہ ہے رب ہو دیاں بھی حفاظتاں کر دینے اللہ اکبر غور کری سونیا توجہ کرینا حضرت عاصم رضی اللہ تعالیٰ نے دعا کر دیتی ہے ادھر دشمن دا تیر ہوندہ ہے حضرت عاصم شہید
شہید ہو جاندے نے۔ اللہ اکبر لائنا کافرہ نے صلاح بنائیے کہ آسم دی لاش نو اپنی تحویل دی اندر لے لئیے، اپنے منصوبے دے مطابق کھوپڑی اتار کے دے اندر شراب نوشی کرانگے، جشن مناوانگے، خوشیاں کرانگے۔ پھر عرشاں والے رب نے حفاظتاں کیتیاں نے، واہ سبحان اللہ رب عالم، تے مکھیاں شہد کھلائیاں، او لاش پیارے یار نبی دے او پہرے دار ٹھہرائیاں، جو بھی لاگے لاش دے آوے زوروں ڈنگ چلاون، ظالم کافر مشرک پاپی تے لاگے مول نہ جاون، تے آخر راتی می برسایا اوے آسم لاش رڑائی، اوے پانی دے چھل لاش آسم دی اوے رب جنت وچ پہنچائی۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین، و یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے باغ جگا لے تو، جو کاری پاک قرآن دائے او تے پیارا رب رحمان دائے، اوے نال دوست نبی سلطان دائے، اوے کر جل دیے درجہ پالے تو، او یاری نال قرآن دے لالے تو پڑھ لے پاک قرآن میاں، ہووے راضی رب سبحان میاں، اے کرے معافی دا اعلان میاں، اے سونے رب کولوں درجہ پالے تو، اے یاری نال قرآن دے لالے تو، جو ایک حرف قرآن ادان دائے اوے 10 نیکیاں رب کو لو پاندائے، اوے نالے بہتر خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اللہ نے پاک پیغمبر نے نہیں فرمایا لوگوں تہاڈے چو چنگا ہوئے جڑا LLB پیا کر دے، تہاڈے چو چنگا ہو جڑا BSc پیا کر دے، تہاڈے تو چنگا ہوئے جڑا MA تے FA تے BSc دا جناب سٹوڈنٹ، نہیں جڑا PhD دا سٹوڈنٹ، اللہ فرماندے نہیں وہ چنگا نہیں جے۔ پاک پیغمبر دی زبان چو اللہ نے الفاظ نکلوائے خیرکم من تعلم القرآن وعلمہ، وہ تہاڈے چو بہترین ہوئے جڑا قرآن پڑھ دے تے اگے پڑھان دے، جو ایک حرف قرآن ادان دائے، وہ 10 نیکیاں رب کو لو پاندائے، وہ نالے بہتر لکھیا جاندائے، وہ جاتی وچ حدیث دے پالے تو، وہ یاری نال قرآن دے لالے تو، جو اولاد نو حفظ کران دے نے او وچ جنتاں دے ڈیرے لاندے نے،
اے رب روشن تاج پہناندے نے اے پوتے اپنے نو حفظ کرا لے تو او یاری نال قرآن دے لال تو جو پڑھن قرآن نو جان دے نے اللہ ملکاں نو حکم سنان دے نے اے پر رحمت والے بچھان دے نے اجے نے اکھاں چاج نال نہیں کھلیاں نیند دے اندر ہی ہے وضو مسجد دے اندر آ کے کرنا ہے انہیں جناب سینے دے نال سپارہ لایا قیدہ لایا اللہ اکبر لاتے میں جناب ڈگدا ڈھیندا نیند دے اندر مسجد دے اندر آ رہے ہیں او یارو اے چال اللہ نو ایڈی پیاری پہ لگ دیئے اللہ نے دے قدمہ تھلے نورانی فرشتیاں دے پار بچھا دیتے نے او جو پڑھن قرآن نو جان دے نے اللہ ملکاں نو حکم سنان دے نے اے پار رحمت والے بچھان دے نے اے اونا پران تے قدم ٹکا لے تو یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے باغ جگا لے تو جے تیرا ساتھی پاک قرآن ہوئے اے گھاٹی قبر والی بھی آسان ہوئے اے تینو دکھنا حشر میدان ہوئے اے نسخہ زیا والا آپ زمال تو اے یاری نال قرآن دلال تو ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین وہ معزز تھے زمانہ میں عامل قرآن ہو کر ہم خار ہوئے ہیں تارک قرآن ہو کر آج قرآن چھڑے اللہ اکبر اللہ پہ در دیاں ٹھوکرا کھانیاں پہ رہی ہیں ہر دے اگے چولی پھیلانی پہ رہی ہے جدو قرآن تے عمل کرنے والے سن حضرت عمر کوڑا زمین تے ماریا زمین تے زلزلہ تاری ہے کوڑا زمین تے مار دینے فرمان لگے زمین رک جا کیا میں عمر نے تیرے تے کدی بے انصافی کی تھی اللہ اکبر اللہ عمر قدم زمین تے ماریا کر دے سن کیسر و کسرا دیاں حکومتاں کام بجایا کر دیاں سن اللہ اکبر کیوں انہاں لوگاں دا قرآن نال پیار سی اوڑنا بچھونا قرآن محبت قرآن دے نال دن رات لگن قرآن دے نال اللہ اکبر سی قرآن رکھیا کر دے اندر کیتے سونیاں دینی پہ جائے یا کوئی مردہ بلٹی کرنا پہ جائے تے او دو سی قرآن پڑھی دے او میرے ویر اے مردے مار کوئی کتاب نہیں جے بلکہ اے تے جناب اللہ رب العزت دی ہدایت واسطے خالق کائنات نے صحیح رستے تے چلن واسطے سانو خالق کائنات نے ایک جناب سانو کتاب مہیا فرمائیے اور اللہ پاک نے ایک رہنمائی واسطے سانو خالق کائنات نے اصول دیتے نے جنہ دے مطابق اسی زندگی بسر کر سکنے ہیں اور اپنی آخرت نو اچھے بنا سکنے ہیں جو پاک پیغمبر نے دسے او دے تے ساڈا عمل نہیں محبوب نے فرمایا اگر کسی دی جان نکلن دا وقت قریب ہوئے نا فرمایا لکینو موتاکم لا الہ الا اللہ او دے کول نہ پڑھیا کرو اے نہ کیا کرو پڑھ کلمہ ہو سکتا ہے سکرات موت اندر انکار ہی کر دے فرمایا اونچی آواز نال پڑھو دے کول کلمہ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ تو اڈی زبان تو سن کے ہو سکتا ہے اڈی زبان تے جاری ہو جائے میں ذخیرے اندر ویکھے ہے مینوں کوئی ایسی حدیث نظر نہیں آئی جدی اندر محبوب نے فرمایا ہوئے کہ جان نہیں نکلدی تے یاسین پڑھو تے مردہ اگلے جان پہنچ جاندہ ہے یہ بالکل بات غلط ہے اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت سانو قرآن دے نال سچی اور پکی محبت نصیب فرما دے وما توفیقی الا باللہ